الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا مصطفیٰ دی بات جئی کوئی بات نہیں ہو تے جس رات اندر قرآن آیا اس رات جئی کوئی رات نہیں ہو نو کر رہیے اسام بس حضور دے سانو چاہیے اور کوئی بات نہیں ہو تے جیڑا دیندا ہے سارے جہان نو اس داتا جئی سخی ذات کوئی نہیں ہو سامعین محترم اللہ سبحانہ وتعالی بھی حمد و ثنا دیبات درود و سلام امام اعظم امام کائنات خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی دعا گو ہاں اللہ سب کا بیٹھنا قبول فرمائے اور تمام علماء منتظمین معاونین سب کی محنت محبت حاضری اللہ قبول فرمائے خصوصاً محترم جناب قاری محمد اسلم سیف صاحب سلیمان دانش صاحب دیگر رفقا بھائی محمد عدنان صاحب بھائی بنیامین صاحب احباب محبتہ والے ذوق شوق والے اللہ سب دی محنت قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے تسی دیکھ رہے ہو اسٹیج دے الحمدللہ خطیب پاکستان حضرت برادر اکبر جناب عزت مآب محترم قاری محمد الیاس مدنی صاحب تشریف فرمان انشاءاللہ خصوصی بیان جلد فرمان والے نے بہت اختصار نل چند باتاں سن لو پھر تواڈی جان چھڑیے کیونکہ میں نو انج لگتا ہے اس علاقے دے لوگ تذکرہ بڑا سنے اسی پر تھک چھیتی جاتے ہو پر اللہ پاک آج دی حاضری قبول کر کے ذریعہ نجات بنا دے میرے ذمہ عنوان لگایا گیا اصلاح معاشرہ میں اصلاح معاشرہ چوں
ایک نکتے دی بات کرنی چاہنا. آج دے اس دور دے اندر مسلمان دا اے ذہن بن گیا ہے کہ اگر میرے کول دنیا دی دولت ہے وے تے میں کامیاب خوش نصیب اگر دولت نہیں تے میں بدبخت اور ناکام. یہ مسلمانہ دی گل کر رہے. توجہ اساں سمجھنے کہ دولت کما لو، دولت بنا لو، دولت اکٹھی کر لو، سب کچھ اساں دولت نو سمجھی بیٹھے ہیں. دور جاہلیت دے اندر بھی جس بندے کو دولت ہوندی سی وہ بندہ اپنے آپ نو خدا سمجھدا سی. غریباں تے ظلم کردا سی، یتیماں دے مال کھا جاندا سی، مسافراں تے ظلم کردا سی. غریب دا مال قبضے چ کر کے اس نو غلام بنا کے ظلم کردا، اس دیاں عورتاں نو لونڈیاں بنا لے. مگر آئیے کیا اسلام دے اندر وہی عزت والا ہے، وہی کامیاب ہے جدے کو دنیا دی جائیداد، مربع، ڈیرے، زمیناں، فیکٹریاں، پروٹوکول، دولتاں، زیب و زینت، کیا جدے کو لے سارا کچھ ہے وہ کیا وہی عزت والا ہے، کیا وہی کامیاب بندہ ہے؟ نہیں. آؤ میں تو انہوں دساں اصل کامیاب اور عزت اور مقام والا کون. نبی مکرم رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے فرمایا ہے کہ اللہ پاک انسان دی شکل نہیں ویندا، صورت رنگ ڈنگ نہیں ویندا. اللہ رب العزت بندے دا دل ویندے نے تے جے تقوی کنا ہے، جیڑا تقوی والا ہے وہ اللہ دے ہاں عزت والا ہے، مقام والا ہے. جس بندے کو تقوی دی دولت ہے، آئیے توجہ کیجئے ذرا بڑی محبت نال قرآن پاک سنیے ذرا اختصار دیاں گلاں. فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. سبحان اللہ سبحان اللہ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوتا جاواں. میں بڑی محبت نال اور بڑے پیار نال اپنے ہر بیان دے ابتدا دے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا. دھیان کرنا ذرا. آج میرا دل کردا میں تانوں بھی یہ دعوت دے جاواں. جاننے آج اسی اپنے آپ لو کہندے تے مسلمان مگر ہر کام دے اندر مرضی اپنی کرنے ہر کام دے اندر من مانی اپنیاں کرنے. اسلام تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے، سنت تو دور ہو گئے، نماز تو دور ہو گئے، اللہ دے گھراں تو دور ہو گئے. میں کوئی دعوت دینی چاہتا کسے مسلک دا، کسے برادری دا، کسے خاندان دا، کسے علاقے دا، کسے تنظیم دا، کوئی بھی میرا بیت دے پائی بیٹھے
اور اگر کسی غیر مسلم کے کنا کے اندر میرا پیغام جا رہا ہے میں اس نو بھی دعوت دیاں گا سونیا اسلام دے نیڑے آ جاؤ قرآن دے نیڑے آ جاؤ حدیث دے نیڑے آ جاؤ سنت دے نیڑے آ جاؤ محبتاں پالے قرآن نال پالے دل لگا لے قرآن نہ لگا لے نسبت بنا لے حضور نال بنا لے سونے اپنی زندگی نو چمکا لے نبی پاک دیاں سنتاں نہ چمکا لے اپنے دل دی اندر نبی پاک دی محبت نو بسا لے نبی پاک دیاں گلاں منیا کر عمل کریا کر دھیان کرنا قرآن پڑھیا کر جاننے جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیا جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تینو رنگ لا دے گا اللہ تینو شانہ عزتاں مقام تے درجے تے رتبے عطا کرے گا قرآن پڑھیا کر سنیے ذرا قرآن پاک سنیے اور ایک گل ذہن چ رکھ لو دھیان کرنا ذرا ایتھے ہوئی بیندا ہے رحمان دے گھر چ ہوئی بیندا ہے جنوں اللہ پاک توفیق دے وے جدے نال میرے رحمان نو محبتاں ہون اور تساں ثابت کرنا ہے وقت بڑا ہو رہا 12 بجنے پے پر تواڈے 12 نہیں بجنے چاہیے سونیا میں قرآن پڑھنا جانا اور بڑی محبت نہ پڑھنا جانا تساں اپنی سبحان اللہ تو ثابت کرنا ہے کہ اسی قرآن والے بیٹھے ہیں نبی پاک نہ محبت کرنے والے بیٹھے ہیں حدیث نہ محبت کرنے والے بیٹھے ہیں اور بیدار بیٹھے ہیں اور جاگتے بیٹھے ہیں دھیان کریا جدرا غور کرتے جانا چکھیے قرآن دی لذت نو ذرا ٹیسٹ کریے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اجنی درات چوکیا کو سبحان اللہ رشتے آئے جے ڈنڈی نہ ماریا جے دویا تو چوکیا کو سبحان اللہ توجہ کرنا ذرا جاگ کے بیٹھو محبت نال بیٹھو میری دعائے اللہ جی تھے کٹھے بیٹھے لائے میں نانو مکے مدینے کٹھیاں فرما آمینہ کو ذرا گج کے آمینہ کو دھیان کرنا ذرا قرآن پاک سنتے جانا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا ایک اور مقام سنیے ذرا قرآن دا فرمایا يَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل ایک اور مقام سننا ذرا فرمایا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر غور کرنا ذرا جاننے میں ابتدا دے اندر ایک بات کر چکیا توجہ میری طرف رہے ذرا
سونیا ساڈا اے ذہن بن گیا ہے اسی دولت کما لئیے دولت بنا لئیے دولت دے سر تے وقار بنا لئیے دولت دے سر تے عزتاں بنا لئیے اور پھر تکبر دے اندر آ جائیے دھیان کرنا یہ اسی سمجھنے دولت کما لئیے حلال دی آوے آنی چاہیے حرام دی آوے آنی چاہیے فراڈ دی آوے آنی چاہیے رشوت دی آوے آنی چاہیے دھوکے دی آوے آنی چاہیے بس دولت آنی چاہیے میں اولاد نو دولت دا وارث بنا جا میں اولاد واسطے دولت جمع کر جا اللہ اللہ بنانا سونیا یاد رکھ کے تیریاں غلط فہمیاں نے کہ دولتاں نال ساریاں کامیابیاں نے اے تیرا بھلے کائے سونیا کہ دولت نہ سارے سکھ خریدے جاتے نے اے تیریاں غلط فہمیاں نے کہ دولتاں نہ کامرانیاں خریدیاں جاندیاں نے اور سونیا دولت دے پل موتے دے اینے تکبر تے آ جانا ہے اور سونیا غریب نال تعلق بنانا ہی نہیں جاندہ ماڑے بندے نہ رشتہ جوڑنا ہی نہیں جاندہ ماڑے بندے نہ ناتا بنانا ہی نہیں جاندہ غریب بندے نو سلام کرنا ہی نہیں جاندہ غریب بندے دے جنازے جانا ہی نہیں جاندہ غریب بندے نو ویکنا پسند نہیں کردا دھیان کرنا اور بچ جا تکبر تو اور بچ جا غرور تو اپنے جیازیاں لے کے آ اپنے جن کساریاں لے کے آنا اپنے جن نرمیاں لے کے آ دھیان کرنا دا بڑی محبت نہ گلاں سمجھن والیاں نے آپ پہلے نمبر دی میں اے مسئلہ حل کر دیواں کیا دولت نال کامیابیاں نے آؤ سونے ہو میں تانوں اس کائنات دے اندر تو جماعتاں وکھاواں تو قسم دے لوگ وکھاواں اور جانے دنیا دے اندر اور کتے فرعون آیا ہے کتے نمرود آیا ہے اور کتے امان آیا ہے کتے قرون آیا ہے اور انہاں کل دولتاں بھی بڑیاں انہاں کل مال بھی بڑا اور انہاں کل عہدے بھی بڑے انہاں کل نوکر بھی بڑے اور انہاں کل سپاہی بھی بڑے اور بڑا بڑا تکبر کرنے والے اور بڑا بڑا غرور کرنے والے اور بڑیاں بڑیاں امیریاں رکھن والے پر جانے امیریاں ہونے تے باوجود اور جدو دنیا تو گئے تے خالی ہاتھ لے کے گئے نے اور خالی ہاتھ لے کے گئے اور دنیا تو گئے تے ناکامیاں لے کے گئے نے اور دنیا تو گئے تے سونیا رحمان دیاں لعنتاں لے کے گئے میرے مالک دیاں ناراضگیاں لے کے گئے نے اور ناکام ہو کے گئے ہر بندہ انہاں تو نفرت کرتا ہے حالانکہ دولتاں بھی ہے سر حالانکہ مربع تے زمینہ اور امیریاں بھی ہے سر پر پھر بھی ناکام ہو گئے اور میں تینوں دوسرے پاسے کے جماعت وکھاواں اور دوسرے پاسے میں تینوں وہ لوگ وکھاواں جڑے کامیاب لوگ نے اور جڑے انبیاء دے بعد سب نالوں کامران لوگ نے آخر وہ کون نصیباں والے اور کون بختاں والے اور کون مقدراں والے اور جانے اس دنیا دے اندر کتے میرے ابو بکر آئے نے کتے جناب فاروق آئے کتے جناب عثمان آئے کتے جناب حیدر کرار آئے اور میرے نبی پاک دے صحابہ سونیا انہاں نے کدی دنیا دی دولت نال پیار پایا کوئی نہ دنیا دی دولت نو انہاں کدی کچھ نہیں سمجھیا دولت کی چیز ہے اگر دولت ہے بھی نے تے انہاں دولت اپنے آقا دے قدمہ تو قربان کر دیتیاں دولت نبی پاک دے حکم تو مار دیتیاں اور غریباں چے بند دے پھر دینے اور مسکینہ نو کھلا دے پھر دینے اور یتیمہ دے نال تامن کر دے پھر دینے اور بے وقان دی مدد کر دے پھر دینے اور مسافران دی خدمت کر دے پھر دینے اے میرے نبی پاک دے صحابہ کہ جانے
اور کامیابیاں تے پھر ایدا نام ہے نا توجہ کرنا ہن تڑپیا جدا تڑپیا جے اور کامیابیاں تے ایدا نام ہے نا اور چلتے پھر دے مکے تے مدینے دے گلیاں بازاراں دے اندر نے اور چلتے پھر دے عرب دی دھرتی تے نے چلتے پھر دے سرزمین تے نے تے انہاں دی زندگی دے اندر اللہ پاک نے انہاں دی جنت دے محلہ دا اعلان کر چھڈیا ہے اولیاء کو سبحان اللہ انج لگدا جلسہ مک گیا تسی اج ٹھنڈے ہوئے پے گج کیا کو سبحان اللہ جڑا نبی دے صحابہ دا یار ہے ایک دفعہ ہاتھ چوک کے آکے سبحان اللہ بیان کرو ذرا غور کرو اور کامیابی تے پھر ایدا نام ہے کہ بندے دی زندگی ہوئے تے آسمان تو آواز آ جائے اور بندے آؤ اساں تیرے تے راضی ہو گیا اساں تیرے تے خوش ہو گیا اے میرے نبی دے صحابہ زندگی دی اندر جنتوں دے ٹکٹ جیب چے لئی پھر دینے اور جانے انہاں دنیا دی دولت نو جمع نہیں کیتا انہاں دنیا دی دولت نو نہیں سمیٹیا انہاں نے کیڑی دولت نو جمع فرمایا ہے انہاں نے جمع کیتا ہے تیرا رحمان دی رضا والی دولت نو جمع کیتا ہے انہاں نے جمع کیتا ہے قرآن والی دولت نو سنت والی دولت نو حدیث والی دولت نو نبی پاک دی نسبت والی دولت نو نبی پاک دی نوکری والی دولت نو نبی پاک دی محبت والی دولت نو توحید والی دولت نو قرآن والی دولت نو اسلام والی دولت نو انہوں نے انہاں دولتاں نو جمع کیتا ہے تے کامیاب ہو گئے کامران ہو گئے یا نہ سونیا کامیابیاں جانا ہے تے قرآن والی دولت نو جمع کرنا اپنی اولاد نو قرآن والی دولت دا وارث بنا جا اپنی اولاد نو حدیث و سنت والی دولت دا وارث بنا جا اور میں تے کہا کرنا او دنیا دا دھیان کرے جنا سیانے بندے بیٹھے بزرگ نوجوان اور جان ہے اور دنیا دا ناکام ترین بندے اور جدے کوئی دنیا دیا دولتاں تے ہے نے پر اسلام دی دولت کوئی نہ دنیا دا مال تے ہے وے دنیا دی زیب و زینت تے ہے وے پر حدیث توحید تے سنت والی دولت کوئی نہ او کائنات دا پت بخت بند ہے او کائنات دا ناکام ترین بند ہے تے جانے جے دولتہ نہیں ہے تے پھر کی ہوئے ہے جے مربع زمینہ جائیداد جے کوٹھیاں تے پروٹوکول نہیں ہے تے پھر کی ہوئے ہے اور سونے جے تیرے کول قرآن تے عمل ہے وے جے تیرے کول حدیث تے عمل ہے وے جے تیرے کول سنت ہے وے جے تیرے کول رب دی رضا والی دولت ہے وے تے اپنے تے فخر کریا کر تو کامیاب بندہ ہے اور جے میرے نبی دی نسبت محبت اصل تیرے سینے دے اندر ہے وے تے تو کامیاب ہے اور پتہ لگا کامیابیاں نے تے اسلام دے اندر کامیابیاں تے حدیث دے عمل دے اندر کامیابیاں توحید اپنان دے اندر اور کامیابیاں تقوی والی دولت جمع کرم دے اندر عمل کریا کر تکبر دیا چادراں لا دے اور غرور دیا چادراں اتار دے سونے آجزی لحاظ تے عمل کریا کر غریباں نال محبت کریا کر مسکیناں نال محبت کریا کر اور میرے نبی مانگ کریا کر جنہیں حضور محبتہ کر گئے میں تینو حبیب کبریاء دی محبت چیک کروا غریباں تو نفرت کروا لیا غریباں دے جناب بوئے تے جامع تے تیرے ناک جو جناب بدبوہ ختم نہیں ہوندیا تو غریب دے میرے چے پیڑا نہیں چاہتا غریب دے گھر تو جتے پڑا پڑا کرنا ہے ہر شے پڑا کرنا ہے مینوں بدبو آتی ہے کیونکہ تیرے دل چ خماریاں دولت دیاں آ گئیاں کیونکہ تیرے دل دی اندر
تکبر دولت دا آ گیا پر آنا تو تے تعلق بنانا ہے امیرہ نال بنانا ہے تو تے آنا میرا فلان ڈیرے دار نہ تعلق ہوئے ایم پی تے ایم این اے بڑے بڑے عمرہ اور بڑے بڑے وزیرات تے مشیرات تے نال تعلق بنانا چاہنے پھر لوگوں دس دا پھرنا ہے میرا فلانا تعلق ہے میرا فلانا تعلق ہے پھر جناب فلیکسا کے سائن بورڈ لوانے کہ جناب تاکہ لوگوں پتہ لگے بلے وی بلے دا جناب فلان چودری نہ تعلق فلان تیرے دار نہ تعلق ہے پر آنا اپنے مرشد پاک دی گل سن لے حبیب کبریات دی گل سن لے نبی پاک دی خواہش تے تمنا حضور دعا کر دے ہوتے سر آپ فرما دینے اللہم اینی مسکینہ اللہ جدوں تک دنیا دے اندر رکھی میں نو غریباں تے مسکیناں دے اندر رکھی غریباں مسکیناں دے نال رکھی اللہ میں کل قیامت نو دنیا کل قیامت نو اٹھایا جاواں تے غریباں تے مسکیناں چوں اٹھایا جاواں دوسری گل سن لے اے میرے نبی دا حوصلہ افزائیاں کرن دا انداز میرے نبی پاک دا احساس تے ہمدردی دا انداز نبی پاک فرمایا کرتے سن او میرے صحابیوں میرے سپاہیوں میرے دیوانیوں میرے نوکروں فرمایا اگر کدی لبنا ہوئے تے میں لبانا میں نو تلاش کرنا ہوئے تے میں نو غریبہ دیا محفلہ جو لب لیا کرو میں نو مسکینہ دیا محفلہ جو لب لیا کرو فرمایا محمد کریم ملن گے تے غریبہ دیا محفلہ جو ملن گے فرمایا اتھو لب لیا کرو اے میرے نبی پاک دی محبت غرابان تو غریب دی جناب فنکشن شادی محفل دی اندر جانا پسند نہیں کردا اتھو تے دال لبنی ہے اتھو تے مرغا لبنا ہے اتھے میں چلا گیا تے لوگ کی آکھن گے ایڈا امیر ہو کے تے غریباں دی مجلس چے بیندہ پھرتا ہے میری پرسنالٹی تے شان تے رتبے دے اندر فرق پہ جائے گا پر ادھر میرے نبی پاک کائنات دے اندر سب نالوں اونچا مقام پایا حبیب کبریا نے پر نبی پاک غریباں نال محبت کر دینے پہ مسکیناں نال محبت کر دینے پہ آؤ میں تمہیں ایک اور گل سناواں تے تیرا ایمان تازہ کر دیا دھیان کریا جے اتنے تہاڈا پتہ لگنا کنے ذوق والے اور کنے بیدار بیٹھے ہو غور کرنا ذرا حبیب کبریا فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی فرمایا اللہ پاک کل قیامت والے دن غریبانو امیران دی نسبت 500 سال پہلا اپنی جنت ادا کر دے گا جڑا جنت چ جانا چاہندا وہ سبحان اللہ صرف فرمایا 500 سال پہلا تسی بھی سوکھے نہیں پڑے جاندے تسی بھی اوکھے ہی بول دے دھیان کرو ذرا غور کرو بڑی محبت نال فرمایا 500 سال پہلا اللہ اور رشک کریا کر اپنی قسمت ناز کریا کر اور سونیا ہر حال چے رحمان دی رضا تے راضی رہا کر اور صبر تے شکر نال زندگی گزاریا کر اور جاننے جدو جنابے والا 500 سال پہلا جنت ملے گی اتھے ایسے ایسے بھی لوگ ہون گے جڑے حیران ہو جان گے دنیا دے اندر تے بندہ ماڑا جیا غریب جیا بندہ تیاریاں کرتا سی اے دے گل لینا ورگے پھٹے پرانے کندے میں نے
کپڑے ہویا کرتے سن ٹوٹیاں جتیاں پا کے گزارا کرتا ہوتا سی تے اج بندہ پہلے ہی جنت لگا جاندا ہے اوتھے جڑے دنیا چ عیاشیاں کرتے رہے دنیا چ تکبر کرتے رہے دنیا چ خماریاں کرتے رہے دولت دے بل بوتے تے ظلم کرتے رہے او خواہشاں کرن گے کاش اسی بھی انج دی زندگی گزار دے کاش اسی صبر شکر کر کے زندگی گزار دے تے اج سانوں بھی رتبے مل جاندے سانوں بھی شاناں مل جاندیاں سانوں بھی مقام مل جاندا دھیان کرنا ذرا غور کر آؤ میں دونوں تھوڑا جہا آگے لے چلا آخری گلاں ذرا کر لئیے کیونکہ مولانا الیاس مدنی صاحب تشریف فرمانے خصوصی بیان واسطے غور کرنا طالب علم دی آخری گل تے سلام دی دھیان کرنا ذرا آؤ اتے نبی پاک دیا محبتاں غریباں نال تے جانے غریباں دی زندگی معاشرے دے اندر اوکھی لنگ دیئے اور لوگ غربت ویک تے ناتے توڑ جاندے نے اوکھا ٹائم ہوئے سونے لوگ تے کپڑا تے جتی تے گڈیاں تے دولتاں ویک تے سلام کر دے نے نہیں تے سکے پراوی ویک تے اکھاں بدل کے تے لنگ جاندے نے سونے غریباں دی زندگی بڑی اوکھی ہویا کر دیئے غریبی دا روگ انج دے اوکھا ٹائم ہوئے تے یار بھی بے وفا ہو جاندے اپنے سکے بہنا تے پراوی گھر چ نہیں آندے اس گل تو نہیں آندے او دے ویڑے چ پٹھان چج واسطے چج دی جگہ کوئی نہ کتھے جاویے آ بڑے بڑے اکھاں بدل جاندے نے آ بڑے بڑے ناتے تے رشتے توڑ جاندے نے پر آ دل چھوٹا نہ کریا کر رحمان دی رضا تے راضی رہا کر رحمان دی رضا تے خوش رہا کر اللہ تینوں بڑے رنگ لائے گا اللہ بڑے انعام دے گا آؤ ہن میں تانوں اپنے نبی دا ایک نوکر وکھاواں نبی پاک دے صحابیاں دی محبت وکھاواں غریباں نال اے میرے نبی پاک دا دیوانہ اے میرے پیغمبر دا فاروق اعظم میرے نبی پاک دا خلیفہ دوم اے میرے نبی دا سسر اے حضرت امیر المومنین جناب حضرت عمر فاروق نے رات دا ٹائم دنیا سو جاندی ہے پر میرا عمر راتاں نو سوندا نہیں ہو عمر نو راتاں نو جناب والا اور نیند نہیں آندی میرا عمر راتاں نو اٹھ کے تے جناب گشت کردا ہے سیراں کردا ہے کتے میرے آقا دے شہر چ کو پریشان نہ ہوے کتے تو غربت دا ماریا نہ ہوے سونیا تیرا ہمسایا بھوکا ہوے تے تو کدے وعد نہیں لیندا او تیرے سکے پیر دیاں تیاں جوان ہون او جناب مزدوریاں کردا ہوئے تو کدے پیر دے لاگے بیٹھ کے نہیں آکھیا او ویرا تیرے وال سفید ہو گئے نے مینوں اللہ نے ہمت دتی ہے انہاں تیاں دا نکاح کرنا چاہنے تے دسنا میں تیری مدد کر دینا اور تیری بہنا بیوہ ہو جائے تے بہن دے ویڑے جانا پسند نہیں کردا اس گل تو نہیں جانا بہن کسے شاید مطالبہ نہ کر لے اور سونیا رمضان دا مہینہ آ رہے ہے اپنے واسطے راشن لے آ رہے ہے کھان پین دا سامان پہلا تو شاپنگ کرنے پیا رمضان چ میں بازار نہیں جانا رمضان چ میں شاپنگ مال چ نہیں جانا راش پہ جاتا ہے میں پہلا تو خریداری کر لا میں پہلا تو شاپنگ کر لا میں پہلا تو لیا کے تو جمع کر لا اپنا کچن بھی پال لینے نہیں سوچدا کہ مزدور بندہ تیرے بوئے تے بین والا چوکیدار بندہ تیری فیکٹری پہ دروازے تے بیٹھ کے تیری فیکٹری دی رکھوالی کرنے والا بندہ تیری فیکٹری چ مزدوریاں کرنے والا بندہ اور تو کدے نہیں ویکھیا کہ اے دے گھر دے اندر دی فیملی ہے رمضان دا مہینہ افطاری دا ٹائم ہوئے تیرے دسترخوان تے 70 چیزاں پئیاں ہوندیاں نے اور جانے کئی ایسے غربتاں دے مارے صرف پانی ایک جورانے کھانو اور چیز کوئی نہیں ہوندی
جنہاں نے روزہ کھول دیتے افطار کر دینے میں بڑے بڑے ایسے خاندانہ رجانا اب پیچھے لاک ڈاؤن ہویا سونے بڑے بڑے رو رو کے رمضان دا مہینہ گزارتے رہے میں تینوں ایک جنابے والا مزدور بندہ بخواں رمضان دا مہینہ آئے تے ایدی معصوم جی بیٹی کہنے لگی بابا رمضان دا مہینہ آ رہے ان میں بھی روزے رکھاں گی میں بھی روزہ رکھاں گی میں بھی جناب روزہ رکھاں گی کیونکہ روزہ رکھیے افطاری دے ٹائم بڑا پھل شل کھان نو لب دے بڑیاں چیزاں لب دیاں نے میں سکول جانیاں تے میریاں فرینڈاں تے سہیلیاں مینوں دس دیاں نے اج اساں روزہ رکھیا تے ساڈے پاپا نے بھی لے آندا ساڈے پاپا نے فلاں ساڈے واسطے لے آندا ساڈے پاپا نے ادھی چیز لے کے آندی تے بابا میں بھی رکھاں گی تساں بھی لے آؤ گے نا ہائے اور دیہڑیاں کرن والا بندہ مزدور بندہ انج اپنی بیٹی نو کلیجے نال لا لیندا ہے تے اکھاں بھر آئیاں غربت دی وجہ تو رو پیا آندا نیتی میری جان بھی تیرے تو قربان ہے تیرا باپ اپنی جان دی بازی لا کے بھی تیرے واسطے کھان پین نو لے کے آئے گا اور لوگوں ایسے ایسے بھی لوگ ہیں جڑے بچیاں نو واسطے روزی روٹی کماتے نے ایک ٹائم دی کماتے تو دوسرے ٹائم دی پتہ نہیں لبنی کہ نہیں اور ایسے ایسے آواز لیا کر اور مدد کریا کر جی رب نے دیتے تے سونے ایسے لوگوں دی مدد کر دیا کر قرآن آتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ مسکینہ ویتیمہ واسیرہ اس آیت مصداق بن گئے حضرت فاروق اعظم رات دا ٹائم تے دنیا ستی ہے اور میرا عمر ہے جو گلیاں بازاراں چ سیر کرتے پیا اسلم غلام نالے سیر کردے در جنابے والا ایک گلی دی اگوں دی لنگ دے پیا میرا عمر تے اچانک کنا تے میرے وال ویکھیا تے ذرا گل بڑے دھیان نال سنن والی دے اور میرے عمر دے کنا دے اندر اس طرح چند جملے پہ گئے آواز آتی ہے پئی کل قیامت دا دن ہوئے گا میں عمر دیاں شکایتاں کرانگی رحمان دی عدالت دی اندر کرانگی ادھر حضرت عمر دے کنا دی اندر آواز پئی تے چل دے قدم رک گئے عمر دا جسم کمبر لگ پہ ہے عمر بڑا پریشان ہو گیا ہے ادھر جناب اسلم غلام حیران یکدم کی ہو گیا ہے ادھر حضرت عمر اس کلی بلے ہوئے نے این جناب دروازہ کھٹکھٹایا ہے اجازت مانگیاں اندر چلے گئے السلام علیکم وعلیکم السلام جواب دیتا گیا ہے کہ جا کے دیکھئے تے ایک اماں بیٹھی ہوئی بڑیری جی اماں اور اکھاں تو نظر نہیں ہوندہ ادھر حضرت عمر فرماتے نے فرمایا اماں ایک گالتے دسنا اس اماں نو نہیں پتا میری گلی چیان والا وقت دا وزیر اعظم ہے میری کلی جہان والا وقت امیر المومنین حضرت عمر فرماتے نے فرمایا اما دسنا عمر کولو کیڑا ایسا جرم ہوئے جڑا اے نہیں خلاف ہو گئی جڑا اے نہیں عمر دے خلاف ہو گئی حضرت عمر نو اما جواب دے دیئے آندھیے وے جوانا میں تینو جان دیتے نہیں تو کون ہے تو کتوں آئے ہائے ہائے پر میں ایک گل کر دیا عمر وقت دا حکمران میں کنے دن ہو گئے کھانا نہیں کھاتا نہ جناب والا کھانے دا لقمہ نہیں لیا تے عمر دا حق بڑھ دے آخر عمر وقت دا حکمران غریبان دی آکے تے وات لوے غریبانو آکے تے پوچھے مدد کرے غریبان تک کھانا پینا تے راشن پہنچائے اور میرے عمر نے اینی گل
سنی تے عمر دیا آئی نکل گیا حضرت عمر اکھاں برس دیا نے پہیاں غلام نو نال لے تے میرا عمر سیدھا بیت المال دے اندر چلا گیا بیت المال دے اندر گئے نا کہ جا کے راشن لے آئے سامان لے آئے کہ جناب ایک بوری بنا لئی حضرت عمر اس طرح اٹھان لگے اسلم کی ہویا امیر المومنین اے میرا حق میں اٹھانا فرمایا اسلم پر ہو جا آج عمر آپ اپنے کندھے تے چک کے غریباں دی مدد کرنا چاہتا ہے اسلم امیر المومنین میں گستاخیاں نہیں کر سکتا فرمایا اسلم جے تے کل قیامت نو عمر تے گناہاں دا پار چک سکنے تے پھر اے بھی چک لے جے نہیں چک سکتا تے پر ہو جا اسلم پریشان ہویا پر ہو گیا ہے حضرت امیر المومنین نے جو اس بوری نو اٹھا کے تے اپنے کندھیاں تے رکھ لیا کتے اج دی مثال بخاتے صحیح نا کتے اج دی حکمرانی بخاتے صحیح اور کتے اج دا عہدہ تے رتبہ بخاتے صحیح نا اور جویں دی حکومت میرے نبی تے غلام کر گئے اور جویں دی حکومت میرے نبی تے وزیر کر گئے جویں دی حکومت میرے نبی تے جناب یار کر گئے حضرت عمر اور وقت دا حکمران گلیاں تے وزن چک کے غریباں دی مدد چلے کے تے جانا ہے پیا جس میں فلک نے شاید کی دے منظر ویکھیا ہوئے گا لے کے گئے تے جا کے کھانا انج لگا لیا تے حضرت عمر اپنے ہتھاں نال اس اماں نو کھانا کھلاتے نے گئے اپنے ہاتھ نال کھانا کھلاندا پیا میرا عمر اور پتہ نہیں اسا کدی سکیاں ماواں نال انج دا پیار کیتے کہ نہیں کیتا کدی سکی ماں دے لاگے بیٹھ کے انج کھانا کھلایا کہ نہیں کھلایا میرا عمر ایک بیگانی مالو وقت دا حکمران وقت دا وزیر اعظم وقت دا امیر المومنین اپنے ہاتھ نال اماں نو کھانا کھلاندا ہے پیا کھانا کھلا لیا صفائیاں حضرت عمر نے آپ کی دیا ادھر جنابے والا کھانا کھلا لیا فارغ ہو گئے نا تے اماں کہہ لگی وے جوانا میں تینو جان دیتے نہیں پر میں نو اینا پتہ ہے تو پڑھائی چنگا جوان ہے میں نو تو بڑا چنگا لگے تو رات دی طریقی جی آگے میں نو اپنے اپنا کھانا کھلائے میں بڑی جی مائی نو اپنے اپنا کھانا کھلائے ادھر کہہ لگی میرا دل کرتا ہے میں تیرے وعدے کو دعا کرا اور جوانا ایج دیا رابطہ بھی کدے گزاریا کر رابطہ نو موبائل چلا کے ٹک ٹاک چلا کے باب جی دیا کے مت مشوقہ گپا کر کے پیکج لا کے رابطہ گزارنے اور کدی ایج دیا رابطہ بھی گزاریا کر اور جنہیں محمد کریم دے جناب ایک غلام گزار گئے کدی ایج دی رات بھی بسر کریا کر کدی غریباں دی مدد کریا کر کدی غریباں نو تحفے دیا کر اور تنہائیاں چ دیا کر رب دی رضا واسطے دیا کر مدد کریا کر یتیماں دی مدد کریا کر مسکیناں دی مدد کریا کر بے بکان دی دھیان کرنا ذرا ادھر حضرت امیر المومنین نو کہہ لگی اماں کہتی ہے وے جوانا میں تینوں ایک دعا کر دینا چاہنی ہاں کہ اماں کہتی ہے میں دعا کرنی ہاں اللہ کرے عمر حکمرانیاں تو لے جائے تے اللہ تینوں حکمران بنا دے اللہ تینوں کیونکہ اماں نو پتہ ہی نہیں ہے ہوئے امیر المومنین نے حضرت عمر کیسی کیفیتاں ہو گیا میرے عمر دیا کیسا منظر ہوئے گا حضرت عمر دا دل کمدا ہوئے گا سبحان اللہ رستی ہوئے گی اکھا مرز دیا ہو گیا تے حضرت عمر فرماتے نے اماں جیدے لئی دعا کرنی ہے بھئی میرا نام عمر ہے میں تے عمر آیا
ادھر اما نے گل سنی تے اما ڈر گئی ہے اج ہاتھ پڑھ لے میرے وقت کیا دے ذرا بابے او جوانو اما نے اج ہاتھ پڑھ لے تے آندی امیر المومنین گستاخیاں کر بیٹھیاں مینوں معاف کریا جے مینوں نہیں جے پتہ لگا میں اکھاں تو ویکھ نہیں سکتی میں تہاڈیاں گستاخیاں کر بیٹھیاں مینوں معاف کر دیا جو حضرت عمر فرماتے نے اما تو معافیا نہ منگ عمر تیرے کولوں معافیا منگ دے عمر نو تیرے کول اوندیاں لیٹ ہو گئی عمر نو تیری مدد کر دیا لیٹ ہو گئی عمر نو تیری بات لے دیا تیرے کھان پین دا انتظام کر دیا عمر لیٹ ہو گیا ہے تو عمر نو معاف کر دے اور ایک وقت دا حکمران ایک رحمان دی رضا واسطے ایک بڈھی جی اما غربتاں دی ستائی ماں کرو معافیا منگی جاندا پیا ادھر جناب والا ایک گلاں باتاں ہوئیاں نا جناب تے حضرت عمر آخر تے آندے نے اما ایک گل تے دس نہ ذرا اور میرا عمر آپ دیتا راوی بیان کردا اصل میں تے پریشان کھڑا ہے اج منظر کی بن گیا ہے اج کیفیت کیویں تھی بن گئی ہے حضرت عمر فرماتے نے اما ایک گل دا جواب دینا اور میں آنا سونے تے پانی نہ لکھیے تے حق ادا نہیں ہوتا عمر فرماتے نے اما کل قیامت نو ہون تے عمر دی شکایت نہیں کرے گی ہون تے عمر دے خلاف رحمان دی عدالت کے شکایتاں نہیں نہ لائے گی عمر بار بار جملے دہرائی جا رہے ہیں اور جانے عمر دیکھن چے بڑا باروب جوانے پر دل دا بڑی نرمے اور دل چے بڑا احساس دل چے بڑی نرمیت رحم رکھن والا انسان تقوی رکھن والا انسان تے عمر ہوئے جدی جناب زندگی جنت دا اعلان نبی پاک نے کئی دفعہ کیتا ہے اور عمر ہوئے جدا محل نبی پاک خود ویکھ کے آئے کہ میرا عمر پھر بھی گڑ گڑا رہی ہے عمر دیا شکایتاں تے نہیں کرے گی رحمان دی عدالت دی اتنی فکر ہے میرے عمر ہو سونیا اپنی آخرت چنگی چاہنا ہے اپنی اخیر سونی چاہنا ہے تے غریباں دی مدد کر دیا کر اور کسی نو جناب دیکھے تے مدد کر دیا کر اوکے ٹائم جی اپنے بھائی دے نال کھڑا ہو جایا کر اور تینوں کسی شہر دیا کمیاں نہیں آن گیا رمضان دا مہینہ آ رہا ہے سکاتا بھی کرنا ہے صدقے بھی کرنا ہے خیراتہ بھی کرنا ہے دس دس کر کے بڑھنا ہے سو سو روپیہ کر کے بڑھنا ہے لوکاں نو لینا چلا کے بڑھنا ہے اور بڑا رسوا کر کے بڑھنا ہے فوٹواں لوا کے بڑھنا ہے اخباراں چ لوا کے بڑھنا ہے تشہیراں کر کے بڑھنا ہے ساری دنیا نو دسنا ہے میں بیوہ نو 500 دینا پیا میں یتیم نو 1000 دینا پیا میں مسکین نو 500 دینا پیا میں مسکین نو آٹے دی بوری دینا پیا میں مسکین نو 10 کلو چاول دینا پیا اینو جناب چینی دینا پیا اینو کیوں دینا پیا فوٹواں لوانا ہے اور دنیا نو مخانا ہے کہ غریب دی غربت دا تے عزت دا جنازہ کر دینا ہے اور نہ سونیا اور تنہائی چ مدد کر اور زکات کٹے تے اپنے رشتے داراں چ ویکھ لے کیڑا مستحق ہے اور کیڑا مارا بندہ ہے شکا پیر بھی ہوئے اور ایک بندے نو دے دے جے ایک بندے کو تیری زکات صدقے خیرات دا 2-3 لاکھ ٹر جائے گا تے یار غریب ہوئے گا تے کو کاروبار کر لے گا کو اپنی دھی دا نکاح کر لے گا چولیاں چک چک تینوں دعاواں دے گا اور تو دینا نہیں چاہتا اس بات تے کدے میرے برابر ہی نہ ہو جائے اور تو کروڑاں دا مالک تے 2-3 لاکھ دے کے تے ڈری جانا میرے برابر نہ ہو جائے اور سوچیا کر جس رحمان تینوں کروڑاں دیتا ہے ڈریا کر کہ او دی رضا واسطے کسے
ایک بندے نو دینا کسے مارے بندے دی مدد کر اج دلے کر ایک نسخہ بھی لے جا کرتے سونے اج دلے کرنے شکوے کرنے مکان بھی بنایا لکھاں لایا کر سنیا جڑا کروڑا لایا بڑا پھپا لیا بڑا سجا لیا مکان پر چین کوئی نہ قرار کوئی نہ سکون کوئی نہ اطمینان کوئی نہ برکت کوئی نہ لڑائیاں نہیں مکدیاں جھگڑے نہیں ختم ہوندے او یار میں تینوں دساں او کدے اپنے گھر دے اندر محفل لگایا کر کدی غریباں واسطے دسترخوان لگایا کر غریباں نوں بلا کے پروٹوکول نال کھانے کھلایا کر غریب دی دعوت پکا لے اپنے ملازم نوں فیملی سمیت بلا او دے نال بیٹھ کے کھانا کھا اور جویں جناب تیرے گھر دے اندر تیرے رشتہ دار ہوندے نے شافر فروٹا مٹھائیاں دے لے کے ہوندے نے جویں انہاں واسطے پروٹوکول کرنا ہے جویں انہاں واسطے دعوتاں ڈشاں پکانا ہے اے جا اپنے ملازم واسطے پکا مزدور واسطے پکا او دے نال بیٹھ کے کھا اللہ دی قسم ہے رحمان دی رضا واسطے غریباں نوں کھانا کھلانا تیرا کم ہے اور تیرے گھر دے وچوں ہر قسم دی مشکل بیماری ازمائش مصیبت نو دور کر کے اپنی رحمت تے برکت پا دینا میرے رحمان دا کم ہے کدی ازمات تے صحیح دکان تو پریشان ہے فیکٹری تو پریشان ہے ڈیرے تو پریشان ہے سونیا غریباں واسطے دسترخوان تو لگا لے کھانے تو کھلا لے اللہ دی قسم جتھے بیٹھ کے کھلائے گا اللہ رنگ بھی لائے گا اگر دکان تو پریشان ہے سونیا کاروبار چو کٹ خیرات اور دے غریب دی مدد کر تحفے دے طور دینا کہ میں صدقہ کرنا پیا میں فلان دینا پیا نہیں گفٹ پیش کر تحفہ پیش کر محبت نہ پیش کر انہوں دے اللہ تیرے کاروبار دی حفاظت بھی کرے گا نقصان کو نہیں بچائے گا اور اللہ انہوں دگنیاں بھی کر دے گا اللہ کو دعائیں جو سنایا اللہ عمل دی توفیق دے غرور تکبر تو محفوظ رکھے اللہ پاک اللہ نے دیتا ہے اولا بالا محبت مدد کرن دی مشکل وقت جب اپنے بھائی نہ کھڑے ہوں دے اللہ توفیق دے وما توفیق الا باللہ